علیکم ورحمت اللہ وبرکاتہ. جناب آج ماشاءاللہ بکری لی آندی جناب پہلے سوہد ویچے اور ماشاءاللہ دو پٹھورے ماشاءاللہ دیتے ہی سو تے ویڈیو نار ہوئے ویڈیو نے سکیپ نہ کریا کہ انشاءاللہ بھائی نو اچھی طرح انفرمیشن دے مانگے تے ویڈیو سٹارٹ کر دو پہلے جناب میری چھوٹی جی گزارش ہے کہ جڑے میرے دوست اس چینل تے نوے نے میرے چینل فوجی گوڈ فارم نو سبسکرائب کر لو اور نال ہی بیل آئکن دبا دیو کہ اس طرح دی پیاری تو پیاری ویڈیو بآسانی بھراں تک پہنچ سکے. تے پہلے نمبر تے ماشاءاللہ پٹھورے تو چیک کروا رہے ہیں ماشاءاللہ خوبصورت ماشاءاللہ پٹھورے پہ تے پٹھوراں نو شروع تو ٹور پھر کے وکھا رہے ہیں کہ بھراں نو اچھی طرح ڈیٹیل ہوے کہ ماشاءاللہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو نے خوبصورت اور صحت مند ماشاءاللہ پٹھورے نے تے ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول ہو سی تے لو بھرا اچھی طرح نو تانوں چیک کروا رہے ہیں تے ایک اور ویکھا کرو بھرا کہ بندہ نال کھڑا ہے نال کھڑا کرن دا مقصد وی ہوندا ہے کہ تانوں چیز دا ہائٹ کد دا وی پتہ لگے تے پٹھورے ماشاءاللہ چیک کرو جناب کم از کم جناب 20 تو 22 دن دے ماشاءاللہ پٹھورے ہیں اور بکری دا ماشاءاللہ اتنا ایک دو اچھا ہے پیا کہ ماشاءاللہ بکرے جڑے دو مہینے پہ ماشاءاللہ اچھی گروتھ کر رہے ہیں اور ڈبل ہڈی ماشاءاللہ پٹھورے پہ تے اے چیز ہوندی ہے فائدے والی تے ماشاءاللہ نسلی پٹھورے ہیں جنہوں نسلی پٹھورے آکھدے ہیں نا 100 جو 100% ماشاءاللہ او چیز ہے پیاں وائٹ مکھی چینا اور لال مکھی چینا ماشاءاللہ مدرسہ نسل دے ماشاءاللہ پٹھورے نے اس تو بعد خوبصورتی اور کوالٹی نہیں ہوندی ماشاءاللہ پٹھ دی ہائٹ دسی جاوے جناب جڑا اونچائی دی 36 انچ ماشاءاللہ گارنٹی شدہ 36 انچ ماشاءاللہ دی اونچائی نے تے پٹھورے اتنے ایک ماشاءاللہ ایکٹیو اور صحت مند ہیں جناب او تو نو خود بھی نظر آ رہی ہے تے چنگے ماشاءاللہ بگ پٹھورے نے سونے پٹھورے جنوں آکھدے نا کہ اچھی سنبھال کر سو تے لکھ روپئے دی بریڈ بن سی او بھرا ہے پٹھورے نے ماشاءاللہ پٹھوراں دے ہڈ پیر ہی ویکھدے پئے نے چنگے ماشاءاللہ کھلے ہڈ پیراں دے وچ نے تے 20 تو 22 دن دے پٹھورے نے حالانکہ ایڈے ایڈے پٹھورے 3-3 4-4 مہینہ دے ہوندے نے لیکن جناب بکری دے دودھ دا بھی کمال ہے اور نسل دا بھی کمال ہے پیا بھی چنگے ہیوی بریڈر تو ماشاءاللہ کراس ہوئی ہوئی آئی ایسے کر کے ماشاءاللہ نسلی پٹھورے تے ریٹ ہی بالکل جائز اور مقبول ہو سی. تو لو بھرا پٹھ دے ماشاءاللہ فیس بیوٹی بھی چیک کروا رہے ہیں وائٹ آکھ دے وچ نے اور کنا دے لاپر بھی چیک کر سکتے ہیں چنگے لمبے کان ہیں تے منہ جناب بالکل لوی پٹھی نے بھرا چیک کر سکتے ہیں تے حوانہ چڈا ہی ویکھو کتنا ماشاءاللہ خوبصورت ماشاءاللہ حوانہ چڈا ہی سو تے بعد ہوندا بھی کھڑ شڑ مارا نہیں بھرا اپنا کھڑ شڑ کوئی نہیں مارا کیونکہ تانوں پتہ ہے کہ بچے دو ان پہ دو شدھ پلاونا ہوندا ہے تے کچھ دیر واسطے دودھ روک کے صرف تانوں صرف چیک کرواون واسطے بھی ماشاءاللہ حوانہ چڈا خوبصورت ہے تے جناب گارنٹی شدہ 2 لیٹر دے دودھ دے پیا اگر بچوں نہ پیوے سو لیکن بچوں نے بھرا پیواونا بھی لازمی نہیں خوبصورت چیز آئی نے پیا تے بکری دا دودھ ماشاءاللہ چیک کرو ماشاءاللہ اگر اچھا دودھ دے تے بچے اتنے موٹے نے پے بھرا تے لکھ روپے دی بریڈ نے تانوں 1000 مل سی تے اگر یہ پٹھورا جس ریٹ تو تانوں بکری دینی ہے نا انشاءاللہ اللہ دے فضل و کرم نال یہ پٹھورے بھرا 2 تو 2.5 مہینے 3 مہینے پال لئی سو نا تے انشاءاللہ یہ پٹھورے لکھ روپے والی بریڈ ہے بھرا خوبصورت چیز نے تے انمول چیز نے تے فائدے دی چیز ہے. ہاں اگر یہ نال دی بھرا تسی مدرسہ منڈی پتہ کر لو یا لڈن منڈی چل جاؤ یا کسی اور منڈی دے وچ کم از کم تہاڈے کول 1.5 لاکھ روپیہ مانگ لے جاندا اکھ سنجی 1,20,000 تو 1,20,000 روپے تو گٹ اکھ سنجی نہیں دیونی لیکن جناب اپنا بالکل جائز ریٹ نے جس بھرا نو چاہیے جناب 90,000 روپیہ پورے سیٹ دی ڈیمانڈ کر رہے ہیں جناب لیکن پھر بھی کچھ پیار محبت کر لواں گے تے خوبصورت چیز نے انمول چیز نے تے ماشاءاللہ اتنا رکھسو انشاءاللہ تے شوق پورا کرن والی چیز نے بھرا اس تو بعد شوق اور کوالٹی نہیں ہوندی نے تے ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول نے کوئی زیادہ نہیں. ہاں اگر کوئی ساری لوکیشن تے آنا چاہے ساری لوکیشن جناب لڈن شہر ڈسٹرکٹ ویاڑی لڈن میرے تے UBL بینک اور PSO پمپ دے سامنے تیتے بھرا تسی آ کے بھی لے سکتے ہیں تے ماشاءاللہ تسی پال سنو 2-2.5-3 مہینے تے انشاءاللہ بچے نے پیسے ہی نہ بکری دے پورے کر جاونا ہے تے بکری پھر بھی کراس ہون اور کوئی 15 دن نو کراس بھی ہو جاسی بھرا فائدے دا سودا ہی نے تے جس بھرا نو چاہیے جناب سکرین تے نمبر چل رہی ہیں اس تے رابطہ کر لو انشاءاللہ اللہ دے فضل و کرم نال پیار.